اللہ پیا کہے یار نو اللہ پیا کہے یار نو اج تیتھوں نہیں انکاری تو سجدے او سر چک لے تو سجدے او سر چک لے جا بخشی امت ساری تو سجدے او سر چک لے تو سجدے او سر چک لے جا بخشی امت ساری تو سجدے او سر چک لے تو سجدے او سر چک لے اللہ فرمائے گا ہر کوئی تینوں لبدا پھردا سب نو تیریاں لوڑا ہر کوئی تیرا واسطہ پاوے خالی کس نو موڑا خالی کس نو موڑا جے منانا میں تیرا واسطہ جے منانا میں تیرا واسطہ لوکی کہن گے یاری تو سجدے او سر چک لے تو سجدے او سر چک لے جا بخشی امت ساری تو سجدے او سر چک لے سجدے او سر چک لے اج میزان تے آپ کھلو جا کہندا یار نو اللہ جس دا چاویں بارا کر دے نیکیاں والا پلہ نیکیاں والا پلہ تو مرضیاں کر سونیا ہاں تو مرضیاں کر سونیا پلہ ہولا رکھ یا باری تو سجدے او سر چک لے جا بخشی امت ساری تو سجدے او سر چک لے کل بھی حاکم تو سے ڈھولا اج بھی حاکم تو کل بھی ہر شے تو ونڈی سی اج بھی قاسم تو اج بھی قاسم تو نوری نوری چہرے والیا نوری نوری چہرے والیا بس دید کرا ایک واری تو سجدے او سر چک لے جا بخشی امت ساری تو سجدے او سر چک لے تو سجدے او سر چک لے تازہ ترین اپلوڈز کی نوٹیفیکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا